الحمد للہ الذی اعلی منزلۃ المؤمنین بکریم خطابی ورفع درجۃ العالمین بمعانی کتابی وخص المستنبتین منہم بمزید الاصابۃ وثوابی والصلاة علی النبی وصحابہ والسلام علی ابی حنیفۃ واحبابی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون صدق اللہ ومولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا رسول اللہ حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ بایدینا سہل لنا اشکالنا امداد کن نظر بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث الاعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصاں را پیر کامل کاملاں را رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی فریدا لجپالا مرشدا طفیل رحمتا للعالمین نظر کرم برما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا
صلو علیہ وسلموا تسلیما۔ درود پاک سب دوست احباب بآواز بلند حضور دی ذات پہ پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ اسیروں کے مشکل کشا غوث اعظم، اسیروں کے مشکل کشا غوث اعظم۔ مل کے پڑھیے سب ذرا۔ اسیروں کے مشکل کشا غوث اعظم، فقیروں کے حاجت روا غوث اعظم، فقیروں کے حاجت روا غوث۔ تیرے ہاتھ میں نے دیا ہے، تیرے ہاتھ میں نے دیا ہے، تیرے ہاتھ ہے لاج یا غوث اعظم، تیرے ہاتھ ہے لاج یا غوث۔ مل کے پڑھیے۔ تیرے ہاتھ ہے لاج یا غوث، اور پھنسا ہے گرا ہے بلاؤں میں بندہ تمہارا، گرا ہے بلاؤں میں بندہ تمہارا، گرا ہے بلاؤں میں بندہ تمہارا، مدد کے لیے آؤ یا غوث اعظم، مدد کے لیے آؤ یا غوث اعظم، مدد کے لیے آؤ یا غوث اعظم۔ یہ سر یہ جگر ہے، یہ آنکھیں یہ دل ہے، جہاں چاہو رکھو قدم غوث اعظم، جہاں چاہو رکھو قدم غوث اعظم۔ اور کہیں کی سے جا کے حسن اپنے دل کی، کہے کسے جا کے حسن اپنے دل کی، کہے کسے جا کے حسن اپنے دل کی، سنے کون تیرے سوا غوث اعظم، سنے کون تیرے
سوا غوث اعظم اسیروں کے مشکل کشا غوث اعظم فقیروں کے حاجت روا غوث بعد از حمد و صلات نہایت ہی عزتاں لائق محترم و مکرم سامعین ذی احتشام، اللہ رب العالمین دے فضل و کرم دے نال میں اور تسی سارے نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد دے اندر حاضر ہوئے ہیں۔ دعا ہے کہ اللہ رب العالمین ساڈا سبنا دا نماز جمعہ دے واسطے مسجد دے اندر آنا اپنی بارگاہ قبول فرمائے۔ پروردگار ساڈا نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ قبول فرمائے۔ رب العالمین مینوں تانوں سب نوں سن سنا کے تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر، جیسا کہ پچھلے جمعے آپ احباب دے سامنے حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ دے علمی مقام اور مرتبے دے والد نال چند گزارشات کیتیاں سن، تے اس جمعے انشاءاللہ حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ مقام ولایت بیان کیتا جائے گا۔ سرکار غوث پاک دے مقام ولایت دے لحاظ نال چند گلاں آپ احباب دیاں سماعتاں نظر کرنیاں نے۔ حضرات گرامی قدر، کسے نے بڑی سونی گل کیتی سی، انہیں آکھیا سی محمد متنس و شرع عبد القادر دو ہستیاں نے، ایک امام الانبیاء حضور نبی پاک علیہ السلام دی ذات ہے تے دوجی امام الاولیاء حضور سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے۔ یہ دو ہستیاں او نے، کتاب ایک ہے، اس کتاب دا ایک متن ہے، ایک شرع ہے، متن دا نام محمد ہے تے شرع دا نام عبد القادر جیلانی۔ محمد متنس و شرع عبد القادر کہ متن حضور دی ذات ہے تے شرع عبد القادر جیلانی دی ذات ہے۔ میں دیاں دو چند مثالاں آپ احباب دیاں سماعتاں دی نظر کرنیاں نے۔ حضرات گرامی قدر، جس طرح کہ میرے اور تواڈے آقا مولا امام الانبیاء نبی پاک علیہ السلام آپ دنیا تشریف لے کے آئے، سرکار دی ولادت باسعادت ہوئی، حضور دی دنیا اُتے جلوہ گری ہوئی تے سرکار دی آمد دیاں بشارتاں رب دے نبیاں نے دتیاں۔ رب دے نبیاں تے رسولاں نے سرکار دی آمد دیاں بشارتاں دتیاں، خوشخبریاں سنائیاں۔ جس طرح کہ قرآن مجید دے اندر موجود ہے، اللہ رب العالمین دے بڑے پیارے پیغمبر، بڑی جلیل القدر پیغمبر، بڑیاں شاناں والے پیغمبر، بڑیاں عظمتاں والے پیغمبر، حضرت جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کعبۃ اللہ تعمیر کیتا۔ کعبۃ اللہ جس ویلے تعمیر ہو گیا، رب دا گھر بن گیا، بیت اللہ تعمیر ہو گیا، تے جناب حضرت ابراہیم علیہ السلام نے رب دی بارگاہ اندر دعا واسطے ہاتھ بلند کر چھڑے، تے ہاتھ بلند کر کے حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی منگی ہے، ربنا وابعث فیہم رسولا، یا اللہ تیرا گھر تعمیر میں کر چھڑیا ہے، اس گھر نو آباد کرنے والا رسول تو کل دے۔ گھر تعمیر میں کر چھڑیا ہے، آباد کرنے والا رسول دعا منگی جناب حضرت ابراہیم علیہ السلام نے۔ پھر اللہ دے پیارے پیغمبر حضرت جناب عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو اکٹھا کیتا، اپنی قوم نو جمع کر کے لوگاں دے مجمع دے اندر خطاب ارشاد فرمایا اور انہاں نو خوشخبری دتی، بشارت دتی، تے حضرت عیسیٰ علیہ السلام نے آکھیا اے میرے قوم سن لو، اے میرے امتیو سن لو، مبشرا برسول یاتی من بعدی اسمہ احمد، میں تانوں ایک رسول دی بشارت دے رہا ہوں، ایک رسول دی خوشخبری دے رہا ہوں، وہ آئے گا تے میرے بعد نام دا احمد ہوئے گا، میرے بعد وہ رسول آئے گا تے نہ ہوئے گا احمد ہوئے گا۔ ایسا مطلب حضرت ابراہیم علیہ السلام نے بھی دعاواں منگیاں، یا اللہ اس گھر نو آباد کرنے والا رسول کل، تو جناب حضرت عیسیٰ علیہ السلام نے بھی حضور دی آمد دیاں خوشخبریاں تے بشارتاں دتیاں۔ اس سے واسطے سرکار نے فرمایا سی انا دعوت و ابی ابراہیم و بشارت و عیسیٰ، سرکار نے فرمایا سی میں حضرت ابراہیم علیہ السلام دی دعاواں تے حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت ہاں۔ حضرت ابراہیم دی دعاواں تے جناب عیسیٰ علیہ السلام دی بشارتاں۔ حضرات گرامی قدر ہن ذرا توجہ فرمایا جی، یہ تے حضرت حضور نبی پاک علیہ السلام دی آمد اور حضور دی آمد تے بشارتاں انبیاء نے دتیاں نے نا۔ جس ویلے حضور نبی، جس ویلے حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دنیا دے اندر جلوہ گار ہوئے، سرکار سیدنا غوث اعظم دی ولادت باسعادت ہوئی، آپ دنیا دے اندر تشریف لے کے آئے، آپ دی آمد ہوئی ہے نا، تے حضور نبی پاک علیہ السلام خود بنفس نفیس تشریف لے کے آئے اور حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ دے والد گرامی حضرت ابو موسیٰ صالح نو سرکار نے فرمایا اے ابو صالح تینوں مبارک ہوئے، رب نے تینوں ایسا بیٹا عطا فرما چھڑیا ہے، ایسا رب نے تینوں پتر عطا فرما چھڑیا ہے جڑا رب دا ولی ہے، وہ میرا بھی محبوب ہے، رب دا بھی محبوب ہے۔ ان قریب وقت آئے گا اس پیدا ہونے والے بیٹے دی اولیاء اور اقطاب دے اندر وہ شان ہوئے گی جڑی میری نبیاں تے رسولاں دے اندر شان۔ آئے ہائے ہائے، سرکار نے فرمایا ابو صالح اس نو مولود بیٹے دی اولیاء اور اقطاب دے اندر وہ شان ہوئے گی جڑی میری نبیاں تے رسولاں دے اندر شان۔
اچھا ہوں توجہ فرمایا جی میں جملہ لگا آکھن ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دنیا تے تشریف لے کے آئے نے حضور دی ولادت با شہادت ہوئی ہے تے رب دے نبیاں تے رب دے رسولاں نے خوشخبریاں تے بشارتاں دتیاں نے ہن یار توجہ تے فرمایا جی میں آکھنا چاہنا یار جیڑی ذات دی آمد دیاں بشارتاں رب دے نبی دین رب دے رسول دین او تے ذات ہو گئی ذات مصطفیٰ تے جیڑی آمد دیاں بشارتاں خود مصطفیٰ دیندے نے پئے انہوں غوث اعظم آکھیا جاندا ہے یا غوث اعظم یا غوث آئے ہائے جیڑی آمد دیاں بشارتاں خود حضور دیندے نے پئے ہیں جی تے سرکار نے فرمایا ان قریب دی اولیاء کتاب دے اندر وہ شان ہوئے گی جڑی میری نبیاں تے رسولاں دے اندر شان ہے تے اسے واسطے مولانا روم صاحب آپ نے سونی گل کیتی نے آپ فرماؤندے نے حضرت مولانا روم اسے واسطے فرماؤندے نے غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء غوث اعظم دی ولیاں انجی شان ہے جی سرکار دی نبیاں تے رسولاں اندر شان ہائے ہائے ہے جی محمد متنسب شرح عبد القادر جیلانی حضرات توجہ فرمایا جی میں آکھنا چاہنا دی ایک دو مثالاں میں آپ کے سامنے اور رکھنا چاہنا حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا اندر تشریف لے کے آئے سرکار دی ولادت با شہادت ہوئی حضور دی آمد ہوئی تے سیرت دیاں کتاباں دے اندر موجود ہے اللہ رب العالمین نے اپنے محبوب نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تے پورا سال عورتاں نو بیٹے عطا فرمایا سرکار دی آمد تے رب نے پورا سال عورتاں نو بیٹے عطا فرما چھڑے سرکار دنیا تے جلوہ گار ہوئے نے قحط سالی دور ہو گئی خشک سالیاں دور ہو گئیں زمین سرسبز و شاداب ہو گئی درختوں تے پھل آیا ہیں جی اور رب العالمین نے پورا سال عورتاں نو اپنے نبی دی آمد تے بیٹے عطا فرما چھڑے پتر عطا فرما چھڑے تے ادھر جس ویلے حضرت سرکار سیدنا غوث اعظم آپ دنیا تے جلوہ گار ہوئے نا جس رات سرکار غوث اعظم دی ولادت با شہادت ہوئی ہے نا حضور غوث اعظم دی شب ولادت اللہ رب العالمین نے جس بھی عورت نو اولاد دے نال نوازیا ہے نا تے کسے نو بھی بیٹی نہیں عطا فرمائی بلکہ غوث اعظم دا صدقہ ساریاں نو پتر عطا فرما چھڑے اور توجہ فرمایا جی ادھر امام الانبیاء آپ اگر دنیا تے تشریف لے کے آئے نے آپ دی ولادت با شہادت ہوئی ہے تے رب تامی بیٹے عطا فرماوندا ہے پیا تے جس ویلے غوث اعظم دنیا تے جلوہ گار ہوئے نے رب اس ویلے بھی پتر عطا کردا ہے پیا اوے پتہ لگا کتاب ایک کے متن دا نام محمد ہے شرح دا نام عبد القادر جیلانی میرا پیر سبحان اللہ شرح دا دستگیر بولیا کرو ذرا بولیا کرو آئے ہائے ہائے اللہ اکبر کتاب ایک کے متن دا نام مصطفیٰ تے شرح دا نام عبد القادر جیلانی اچھا اسی طرح جس ویلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا دے اوتے جلوہ گار ہوئے نا تے حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندیاں نے کہ سرکار نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھٹنے زمین تے رکھے تے آپ نے اپنا چہرہ مبارک آسمان والے بلند کر تے پھر حضور سرور کائنات نے ایک مٹھی خاک دی بری اور پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سجدہ کیتا سرکار رب دی بارگاہ چوکے سرکار سب تو پہلا کام کی کیتا رب دی بارگاہ چ سجدہ کیتا ہن سجدہ کی ہے عبادت ہے پتہ لگا امام الانبیاء سرور کائنات جس ویلے دنیا دے اوتے تشریف فرما ہوئے نے تے سب تو پہلا کام رب دی عبادت کیتی سب تو پہلا کام کی کیتا سرکار نے رب دی عبادت کیتی ہے جس ویلے غوث اعظم دنیا تے تشریف لے کے آئے تے غوث اعظم نے سب تو پہلے رب دی عبادت کیتی غوث اعظم نے سب تو پہلے رب العالمین دی عبادت کیتی تے کس انداز دے نال غوث اعظم نے رب العالمین دی ولادت رب العالمین دی عبادت کیتی ہے ذرا توجہ فرمانا مرد کرنا وا پیا حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ محترمہ حضرت ام الخیر امۃ الجبار حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ فرماؤندیاں نے جس ویلے عبد القادر جیلانی دی ولادت با شہادت ہوئی ہے جس ویلے غوث اعظم دنیا دے اندر تشریف لے کے
آئے نے اس ویلے رمضان شریف دا مہینہ شروع ہو چکیا سی رمضان شریف دا مہینہ شروع ہو چکیا سی لیکن ابر آلود ہون دی وجہ تو مطلع ابر آلود ہون دی وجہ تو لوگاں نو رمضان دا چن نظر نہ آیا سارے لوگ اکٹھے ہو کے تے غوث آدم رضی اللہ تعالی دی والدہ محترمہ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے نے عرض کیتی سانو دسیا جائے رمضان شریف دا آغاز ہو چکے ہے کہ نہیں ہویا غوث آدم دی والدہ محترمہ نے فرمایا آج میرے 9 مولود شہزادے نے دودھ نہیں نوش فرمایا دودھ نوش نہیں فرمایا غوث آدم نے دودھ نوش نہیں فرمایا بچپن دے اندر ہی ہیں جی ادھر پتہ لگ گیا کہ غوث آدم متقی ہر آن میں چھوڑا ماں کا دودھ بھی رمضان میں آئے آئے سرکار غوث آدم دی والدہ محترمہ نے فرمایا جی میرے شہزادے نے دودھ نوش نہیں فرمایا بعد وچ پتہ لگا جس دن عبد القادر نے دودھ نوش نہیں سن فرمایا اس ویلے رمضان شریف دا مہینہ شروع ہو چکیا سی حضرت غوث آدم دی والدہ فرماؤندیاں نے اسی دن تو سارے جلان دے اندر اس بات دا شورا ہو گیا ہر پاسے بات عام ہو گئی کہ فلاں سادات دے گھر اللہ رب العالمین ایک بیٹا عطا فرمایا ہے ایک پتر عطا فرمایا ہے جدی شان ہے کہ رمضان شریف دے مہینے سحری تو لے کے افطاری تک دودھ تناول نہیں فرما کوئی چیز کھاندا پیندا نہیں دودھ بھی نوش نہیں فرماوندا اور بلکہ رمضان شریف دا روزہ رکھدا ہے رمضان شریف دا پتہ لگا غوث آدم نے روزہ رکھ کے رب دی عبادت کی تھی ادھر سرکار دنیا تے جلوہ گار ہوئے نہیں ہیں اللہ اکبر تے غوث آدم روزہ رکھ کے رب العالمین دی عبادت کی تھی اسے واسطے سیانے رہے پابند احکام شریعت ابتدا ہی سے سب کہو ذرا سبحان اللہ رہے پابند احکام شریعت ابتدا ہی سے نہ چھوٹا شیر خواری میں بھی روزہ غوث اعظم کا نہ چھوٹا شیر خواری میں بھی روزہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ سے اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا آؤ تو ذرا عزیزان گرامی توجہ فرمانا مرد کرنا ماں پہ آؤ ادھر امام الانبیاء حضور سرور کائنات دنیا دے اندر جلوہ گار ہوئے نے تے بہار تے سجدہ رب العالمین دی عبادت کیتی ہے اس ویلے غوث آدم دنیا تے تشریف لے کے آئے نے تے سرکار غوث آدم نے بہار تے روزہ رب العالمین دی عبادت کیتی ہے پتہ لگا کتاب کی ہے متن دا نام محمد شرع دا نام عبد القادر جیلانی ہے آئے ہائے چونکہ مادر زاد ولی جو سن مادر زاد ولی سن اسے واسطے بچپن دے اندر ہی یہ ولایت دیاں نشانیاں ظاہر ہونیاں شروع ہو چکیاں سن حضرات گرامی قدر توجہ فرمانا مرد کرنا ماں پہ آؤ سرکار سیدنا غوث آدم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولوں سوال ہویا پوچھیا گیا کہ توانوں کدوں پتہ لگا تساں اللہ دے ولی بن گئے ہو توانوں کیویں پتہ چلیا کہ تسی رب دے کامل ولی بن گئے ہو توانوں کدوں پتہ چلیا کہ رب نے توانوں مقام ولایت تے فائد فرما چھڈیا مقام غوثیت فائد فرما چھڑی آئی حضرت سرکار غوث آدم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میرے بچپن دا زمانہ سی میں جس وڑے اپنے جناب والا علاقے دے مدرسے دے اندر پڑھن واسطے جانا ہونا سا میں بینا ہونا سا کہ میرے دائیں بائیں فرشتے کتاراں دے اندر جناب والا چل دینے پہ غوث آدم رضی اللہ تعالیٰ نے فرمایا جس وڑے میں مدرسے داخل ہونا سا میں مدرسے انٹر ہونا سا میں بینا سا وہ فرشتے پکار کے ندا لاؤں دینے نالے لوگاں نو رستے تو ہٹاؤں دینے نالے پکار پکار کے کہیں دینے وہی لوگوں پرے ہٹ جاؤ رستہ چھوڑ دے ہو اللہ دا ولی عبد القادر ہوں دائے پیا
ہائے ہائے فرشتے ہیں جی لوگاں نو پرے کر دے سن رستہ چھوڑ دیو رب دا ولی عبد القادر ہوندا ہے پیا اے بچپن دے اندر غوث اعظم رضی اللہ تعالی مقام سی تے حضرات اکرام قدر اس واسطے سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا قدمی ھذا علی رکبات کل ولی اللہ میرا ایک قدم ہر ولی اللہ دی گردن تے وے ہر ولی اللہ دی گردن تے سرکار غوث پاک دا فرمان ہے کہ میرا ایک قدم ہر ولی دی گردن دے اتے وے سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس وقت فرمان جاری کیتا ہے تے حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جڑے خراسان دے ٹبیاں دے اتے عبادت کر دے سن پہ خراسان دے ٹبیاں دے اتے محو عبادت سن رب العالمین دی عبادت دے اندر مشغول سن انہاں نے اتھوں غوث اعظم دا فرمان سنیا ہے اپنی گردن جھکا دیتی ہے فرمایا بلعینی وعلا راسی سرکار سیدنا معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے عرض کی تھی اے بغداد دیا تاجدارا تیرا قدم معین الدین دیا اکھاں تے بھی تیرا قدم ہے معین الدین دی گردن تے بھی تیرا قدم ہے آئے ہائے عرض کی تھی دور معین الدین دیا اکھاں تے بھی تہاڈا قدم ہے تے معین الدین دی گردن تے بھی تہاڈا قدم معین الدین دے سر تے بھی تہاڈا قدم ہے اللہ اکبر تے ادھر بریلی دے تاجدار دی روح تڑپی تے آپ نے قلم توڑ چھڈیا فرماؤندے نے واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا اور سر بلا کیا کوئی جانے کے ہے کیسا تیرا اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا ہائے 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 اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا محمد متن اسوا شرح عبد القادر ہیں جی متن مصطفیٰ دی ذات تے شرح عبد القادر جیلانی دی ذات اللہ اکبر حضرات گرامی قدر توجہ فرماؤ میں عرض کرنا وا پیا حضور نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے تے انہاں دا نام ہے حضرت عمار بن یاسر عمار بن یاسر نے اسلام قبول کیتا حضور دی غلامی دا پٹا گل وچ پایا نا تے مشرکین مکہ جڑے سن انہوں نے حضرت عمار بن یاسر نو اسلام لے آਉਣ دی پاداش دے اندر حضور دی غلامی اختیار کرن دی پلاش دے اندر بڑا ظلم کیتا بڑا ستم کیتا بڑیاں مصیبتاں آپ دے اوتے جناب والا انہوں نے ڈھائیاں انہوں نے بڑے ظلم آپ تے کیتے بڑیاں تکلیفتاں بڑیاں اذیتاں حضرت عمار بن یاسر نو دتیاں تے ایک مرتبہ نا مشرکین مکہ نے نا حضرت عمار بن یاسر نو پکڑیا اور آپ نو آگ دے اندر جلاؤن دا ارادہ کیتا جس ویلے آگ جلا لئی تے نبی پاک علیہ السلام دا کولوں دی گزر ہو گیا جس ویلے سرکار دا گزر ہویا نا تے سرکار نے آگ نو مخاطب کر کے فرمایا یا نارو کونی بردن و سلامن علی عمارن کما کنتی بردن و سلامن علی ابراہیم اے آگ آج عمار تے ایداں ہی ٹھنڈی ہو جا جویں ابراہیم تے ٹھنڈی ہو گئی سرکار نے آگ نو جس ویلے حکم ارشاد فرمایا نا تے آگ بالکل ٹھنڈی ہو گئی بالکل ٹھنڈی ہو گئی آرام دہ ہو گئی حضرت عمار نو ساڑن لگی سی آپ دا ایک بال بھی نہ جلا سکے اللہ اکبر تے اسی طرح حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ برہان پور دے علاقے دے اندر آپ دا نا ایک عقیدت مند سی ہے سی مجوسی پوجا اگ دی کردا سی لیکن سرکار غوث پاک دا عقیدت مند سی دل چ سرکار غوث پاک دا بڑا پیار سی بڑی محبت سی بڑی پریت سی انہیں سرکار اپنے آپ نو سرکار غوث پاک دا مرید آندا ہوندا سی انہیں بڑی عقیدت دے نال جناب سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ختم شریف دواؤنا سرکار غوث پاک دے نام دی محفل سجاونی آپ دا تذکرہ خیر کرنا بڑی محبت تے بڑی عقیدت تے بڑا احترام دل چ رکھنا تے ہے سی مجوسی وہ جس ویلے فوت ہو گیا نا فوت ہویا تے او مجوسیاں نے مرگٹھ تیار کر کے تے دی لاش اتے رکھی تے آلے دوالے رکھیاں لکڑاں تے لکڑاں اتے پایا تیل تے تیل نو لائی اگ تے ساریاں لکڑاں سڑیاں تے سڑ کے ہو گئیاں سوا ساریاں لکڑیاں جس ویلے سوا ہو گئیاں لیکن اے جڑا غوث پاک دا عقیدت مند سی نا اے دا ایک بال بھی نہ ساڑ سکی آگے دا ایک بال بھی
نہ جلا سکی. اللہ اکبر. مجوسی بڑے حیران ہوئے, رل کے بیٹھے, صلاح مشورہ کیتا. انہوں نے نا اس نتیجے تے پہنچے, اس فیصلے تے پہنچے کہ انہوں نہ جلایا نہ جائے بلکہ انہوں کسے پانی چ بہا دیا جائے, کسے دریا چ, کسے سمندر چ, کسے نہر دے اندر انہوں نہ بہا دیتا جائے. انہوں نے اپنے مشورے دے مطابق غوث پاک دے اس عقیدت مند دی لاش نو نا ایک نہر دے اندر بہا چھڑیا. اس ویلے نہر دے اندر لاش نو بہایا نا تے سرکار غوث اعظم اپنے ایک عقیدت مند دی خواب دے اندر آ گئے. غوث اعظم خواب دے اندر آ گئے. آن کے سرکار غوث اعظم نے حکم ارشاد فرمایا اٹھو جلدی کرو, فلانی جگہ پہنچو, فلانی نہر فلانی ندی تے پہنچو, اوتھے میرے ایک عقیدت مند دی لاش ہے, انہوں اپنے حوالے گلاؤ, اس لاش دی تجہیز و تکفین کرو, او دے کفن دفن دا انتظام کرو, دا جنازہ پڑھو. عرض کیتی حضور بندہ کون ہے؟ سرکار غوث اعظم نے فرمایا اے رب دا ایک بڑا نیک بندہ ہے, میرا عقیدت مند ہے, میرا مرید ہے. سرکار غوث اعظم نے فرمایا چونکہ رب العالمین نے میرے نال وعدہ کیتا ہویا ہے کہ اے عبد القادر جڑا تیرا مرید ہوئے گا, جدے تیلے تیرا پیار ہوئے گا, تیری محبت ہوئے گی, او دا خاتمہ کفر تے بھی نہیں ہوئے گا, میں انہوں جہنم تو بھی بچا لواں گا. سرکار غوث اعظم نے فرمایا اے ہے تے مجوسی سی پر میرے نال بڑا پیار کردا سی, محبت کردا سی, اسے واسطے جس ویلے دا آخری وقت آیا ہے رب العالمین نے انہوں کلمہ بھی نصیب فرما چھڑیا ہے, نالے پروردگار نے انہوں جہنم تو بھی آزاد فرما چھڑیا ہے. آئے ہائے ہائے, غوث اعظم دا پیار ہی سینے چ تے آخری ویلے ایمان بھی نصیب ہو گیا. آئے ہائے, تے نالے جہنم تو بھی بچ گیا. کیوں؟ غوث پاک نے خود فرمایا ہے مریدی لا تخف, جیڑا ساڈا مرید ہے, میرا مرید ہے, انہوں خوف کوئی نہیں. غوث پاک دے مرید نو خوف اس لیے سیانے ہیں کہ مریدی لا تخف کہہ کر تسلی دی غلاموں کو, قیامت تک رہے بے خوف بندہ غوث اعظم کا. یا غوث اعظم مل کے پڑھیے قیامت تک رہے بے خوف بندہ سے اعظم کا, خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث. اس طرح نا حضرت یہ ہے سرکار غوث اعظم دا مقام ولایت اور آپ دا مرتبہ, آپ دا رتبہ, آپ دی عظمت اور آپ دی شان. اسی طرح ایک سرکار غوث پاک دی نا بڑی مشہور کرامت ہے, جامع کرامات الاولیاء اور دیگر سیرت دیاں کتاباں اندر موجود ہے کہ نبی حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے زمانے دے اندر نا ایک بڑھڑی جی مائی ہے, تے اس مائی دا ایک پتر ہے, تے اس پتر دی شادی ہے, تے وہ برات لے کے واپس آوندا ہے پیا. وہ جس ویلے برات لے کے واپس آوندا ہے پیا تے وہ دی برات ایک بیڑے اتے وے تے بیڑا دریائے دجلہ دے, تے اس دوران دریا دے اندر ایک طوفان آیا, وہ دا سارا برات والا جڑا بیڑا سی نا اس طوفان دی نظر ہو گیا, بیڑا دریا دے اندر غرق ہو گیا. اس ویلے بیڑا دریا دے اندر غرق ہو گیا تے مائی نو بڑا افسوس ہویا, تے مائی ہر روز دریائے دجلہ دے کنارے جاندی ہے, تے ہر روز اتھے جا کے روندی ہے, اپنے پتر نو یاد کر دی ہے. تے اس گل نو 12 سال ہو گئے نے. کنے 12 سال. تے حضرت سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ ایک مرید سن جنہ دا نام سی حضرت علی حیتی رحمت اللہ تعالیٰ علیہ. آپ جس ویلے پانی بھرن واسطے دریا دجلہ دے کنارے پہنچے تو انہاں ویکھیا کہ بی بی ہے تے بڑی روندی ہے پئی تے بڑی زارو قطار آنسو بہاوندی ہے پئی. تے حضرت علی حیتی فوری طور تے اس بی بی دے کول آئے تے جا کے پوچھیا اماں جی کی گل ہے, نہ رون کو دے جو, پریشانی کی ہے, مسئلہ کی ہے. تے ماں نے الف لے کے یہ تک اپنا سارا احوال حضرت علی حیتی نو بیان کر چھڈیا. تے حضرت علی حیتی نے گل سنی ہے تے سرکار غوث اعظم دی بارگاہ اندر حاضر ہو گئے. عرض کیتی یا غوث انج کر کے میں ماں دی یہ گل سن کے آیا تے میں بڑا پریشان ہاں, تے میں بڑا افسردہ ہاں, تے مینوں میری دل دی تمنا ہے کہ ماں دا نا یہ پریشانی دور ہو جائے, یہ غم دور ہو جائے. سرکار غوث اعظم نے فرمایا کی چاہنا ہے؟ عرض کیتی حضور میں چاہنا ماں دا بیڑا جڑا ہے نا پار لگ جائے. بیڑا پار لگ جائے. تو سرکار غوث اعظم نے فرمایا چل پھر دریا دجلہ دے کنارے چل دے ہیں. حضرت سرکار سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے اس مرید حضرت علی حیتی نو لے کے تے دریا دجلہ دے کنارے آ گئے نے. اس ویلے غوث اعظم دریا دجلہ تے پہنچے نے. آپ نے ایک بھر کے اکھ دریا دے ول ویکھیا ہے. اس ویلے دریا دے ول ویکھیا, آپ نے ہاتھ بلند کیتے نے, انگلی دا اشارہ کیتا ہے, اجے ہاتھ تھلے نہیں آیا, انگلی واپس نہیں آئی. تے ویکھیا کیے اس اما دا 12 سال پہلے اے جڑا جناب والا براتی قافلہ اے بیڑا جڑا غرق ہو چکا
वाकया सी वो बेड़ा दरिया दे उत्ते आ गया है ਉਹਦੇ अंदर जनाबे वाला सारे बराती भी मौजूद ने दूल्हा भी मौजूद है दुल्हन भी मौजूद है वो बेड़ा जनाबे वाला तैरदा होया दरिया दे किनारे आ गया है मां दी खुशी दी इंतहा कोई ना रही ओए पता लगा रब दे वली जिस वेले नजरे करम फरमा देन ते फिर बेड़े पार हो जांदे ने बेड़े पार हो जाते हैं मुश्किलां दूर हो जांदियां ने मुसीबतां दूर हो जांदियां ने ते इस वास्ते सानू जदों कोई मुश्किल बन जाती है कोई परेशानी बन जाती है कोई मुसीबत बन जाती है तो असीं भी गौसे आदम नूं पुकार लैने और सिर्फ असीं नहीं पुकारदे बल्कि हज़रत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह तआला अलैह आप नूं भी जदों मुश्किल बनी है जदों औखा वेला आया है मुसीबत बनी है तो बगदाद वाल मुँह कर लिया है तो मुँह करके पुकारिया है सुन फरियाद पीरा दया पीरा ते मेरी अर्ज सुनी कन धर के बेड़ा अड़े आई मेरा बिच खपरां दे जिथे मछ भी ना बैंदे डर दे ने महबूब सुबहानी आते कुते बरबानी मेरी खबर ले ओ जट करके ते पीर जिना दे मीरा बाहू ते ओ कंडी लग दे तरके पता लगा रब दे वली जिस वेले नज़र मान तो फिर बेड़े आए हाय। इस तरह ना बगदाद शरीफ दे अंदर एक वादी सी ते सरकारे गौसे आदम दा मामूल हुंदा सी कि आप असर की नमाज पढ़ के ना असर की नमाज पढ़ के तो 40 मुरीदीन के हमरा उस वादी तशरीफ लैके आया करते सन। जिस वे आप उस वादी ते पहुँचते सन तो आप एक नज़रे जलाल फरमाते सन तो सारे जोड़े मुरीदीन होंगे सन ना 40 उन्होंने दे उत्ते वक्ती मौत तारी हो जाती सी। हाँ जी सब ते गशी तारी हो जाती सी। तो फिर जिस वे आप वापस जाते सन ना तो सरकार फरमाते सन चलो बई उठो चलीए इन्नी गल करते सन तो सारे उठ के नाल टुर पैंदे सन। हाँ जी तो इस दौरान ना एक औरत सी जिदा एक बच्चा सी तो वह बच्चा फौत हो गया। हाँ जी बच्चा जिस वे फौत होया ना तो उन्हें बजाए इस दे कि उन्होंने दफनाउंदी उन्हें सीने नाल ला लेना गल नाल ला लेना वो हिजर अंदर वो फिराक अंदर रोंदियां रहना उन्होंने दफन ना करना। तो एक बारी किसी ने उन्होंने आख्या बीबी गल की है तू इनू दफन नहीं करनी तू चाहनी की है तेरा इरादा की है। तो आखन लगी मेरा इरादा ये वे कि ये मेरा बच्चा जिंदा हो जाए बच्चा जिंदा हो जाए। उस आख्या गल तो नामुमकिन है बात तो नामुमकिन है लेकिन फिर भी ये वे कि तू इदा कर तू बगदाद शरीफ चली जा बगदाद शरीफ चली जा। तो उन्हें आबादी वाली सारी गल समझा छड़ी। उन्हें आख्या जिस वे अब्दुल कादर नजरे जलाल फरमाए तो वह सारे मुरीदीन आराम फरमा हो जाना उन्होंने नाल इनू भी पा छड़ी। जिस वे अब्दुल कादर आखेगा ना भी चलो उठो चलिए हो सकता है ये भी खड़ा हो जाए हो सकता है भी खड़ा हो जाए। वो माई ने बच्चा लिया नाल ते लैके बगदाद वाल टुर पई बच्चे नूं लैके बगदाद वाल टुर पईए नाले दिल ही दिल अंदर आंदी है पईए तन मेरा ए पुरज़े ए जूं दर्जी दियां
उचियां लीरां इन्हां लीरां दी मैं गल कफनी पा के ते मैं रल सांगे फकीरां बगदाद शहर दी की निशानी आते उचियां लम्मियां चीरां ते बगदाद शहर दे जे मैनू टुकड़े मिल सने ते मैं कर सां मीरा मीरा उस औरत अपने बच्चा नू लिया बच्चा चुकया आ गई सरकारे सैयदना गौसे आजम रज़ी अल्लाह तआला अन्हु दे शहर बगदाद शरीफ के अंदर आ गई है। इस वेले असर दा वेला होया गौसे आजम अपने 40 मुरीदीन नू नाल लिया लै गया उस वादी अंदर आ गए ने अपने नजरे जलाल फरमाई है सब दे उत्ते मौत तारी हो गई है। इस वेले वापसी दा वेला आया इधर इसे दौरान उस माई ने अपना जनाबे वाला वो बच्चा भी उन्हां दे नाल लम्या पा छड़िया। इस वेले वापसी दा वक्त आया सरकारे गौसे आजम ने फरमाया चलो सारे चलिए सोले फरमाया ना सारे चलो चलिए ते वो 40 मुरीदीन जेड़े आए सन वो तो हो गए खड़े ते बच्चा उस तरह लम्हे प्या रहा ते सरकार गौसे आजम ने फरमाया बच्चा क्यों नहीं उठिया ते हज़रत अली हैती आखन लगे सरकार ये बच्चा साडा नहीं है किसी ने शरारत दे नाल इत्थे पा छड़िया है ते गौसे आजम ने फरमाया बेशक किसी शरारत नाल पाया है आवाज़ ते अब्दुल कादर ने मारी है ना आवाज़ ते अब्दुल कादर ने मारी है ना। अल्लाह अकबर सरकार गौसे आजम इंज करके ना अपने कदम की ठोकर लाई बच्चा उठ के खड़ा हो गया बच्चा उठ के खड़ा हो गया तो फिर उस माई ने भी कहना पै गया वाह क्या मर्तबा ऐ गौस है बाला तेरा ऊंचे ऊंचों के सरों से कदमाला तेरा। आए हाय हजरात ग्रामी कदर इसी तरह ही ना यहूदी ते ईसाई आपस के अंदर बहस कर रहे एक ईसाई ते एक मुसलमान की बहस हो गई तो ईसाई आखन लगा साडे नबी हज़रत ईसा अलैहिस्सलाम अफजल ने तुहाडे नबी तो मुसलमान आखन लगा नहीं जी साडे नबी अफजल ने। इस दौरान गौसे आजम आ गए गौस पाक सरकार फरमाया किहड़ी बहस छड़ी है तो मुसलमान ने आख्या सरकार ईसाई है तो कहंदा जी साडे नबी हज़रत ईसा अलैहिस्सलाम जेड़े ने ना ये तुहाडे नबी तो अफजल ने। सरकार ने फरमाया की दलील है तेरे को ईसाई आखन लगा जी साडे नबी ठोकर मारते सन तो मुर्दा जिंदा कर सकते सन तुहाडे नबी मुर्दा जिंदा नहीं कीते इस करके साडे नबी अफजल ने। तो सरकार गौस पाक ने फरमाया मैं नबी नहीं मैं हुजूर दे गुलामां दा गुलाम हाँ टुर मेरे नाल जेड़ा मुर्दा आखेगा मैं जिंदा करके विखा सकदा। बड़ा हैरान होया तो सरकार गौस पाक नूं लैके ना एक पुराने जे कब्रिस्तान टुर गया उत्थों ने बड़ी ना गौर खोज करके बड़ी नज़र प्रचार करके जनाब उन्हें वेख्या कि ना पुरानी जी कबर है तो जाके आखन लगा सरकार इनू जिंदा करके विखाओ। हाँ गौसे आदम ने फरमाया ये जेड़ा दुनिया ते काम करदा सी उही ही काम करदा ना उठे आखन लगा ये तो फिर बड़ी गल हो जाएगी। सरकार ने गौसे आदम रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया कुम भी इज़नी अल्लाह अकबर इन्नी गल कहण दी देर सी वो मुर्दा जनाब गवैया सी ते गाउंदा होया अपनी कबर तो खड़ा हो गया। ये है सरकार गौसे आजम का मकाम और मरतबा आप दा मकाम वलायत। हजरात ग्रामी कदर आखिर तो मैं सिर्फ एक गुजारिश कराँगा कि ये मकाम इन्ने रुतबे अजमत ईशाना लभियाँ किवें हैं जी ये मुकाम एवं नहीं मिल गया एवं नहीं ईशाना तो रुतबे तो अजमत मिलियाँ। सरकार गौसे आजम खुद फरमाउंदे ने आप फरमाउंदे ने 25 साल तक मैं इराक के जंगलों और बियाबाना के अंदर बिल्कुल तनहा फिरिया। गौसे आजम फरमाउंदे 1 साल पूरा मैं पानी नहीं पीता पूरा 1 साल साग और घास फूस खा के गुजारा कीता है। बल्कि सरकार गौस पाक फरमाते फिर 1 साल पूरा पानी पीता सिर्फ कुछ भी खादा पीता नहीं पूरा पानी। ये सरकार गौस पाक दे मुजाहिदात ने हैं जी
کوئی بندہ صرف پانی دا سال کٹ سکتا؟ اور میں صرف پورا سال پانی پیتا، اور ایک سال ایسا بھی آیا غوث پاک فرماؤندے نے میں نہ ایک لقمہ روٹی کھا دیے، نہ میں ایک کوٹ پانی دا پیتا ہے، نہ ایک لمحہ سوتام۔ یہ ہے مقام غوث اعظم رضی اللہ تعالیٰ، پورا سال نہ سوتے تو نہ آپ سرکار رضی اللہ تعالیٰ نے ایک کوٹ پانی دا پیتا، نہ ایک لقمہ روٹی کھا دی۔ اللہ اکبر، تاں جا کے مقام اور مرتبے اور عظمتاں ملیاں نے۔ تو پھر بڑے افسوس کی بات نہیں کہ اسی غوث پاک دے نام دے نعرے لائیے، غوث پاک دی محبت دا دعویٰ کریے، سرکار غوث پاک دی عقیدت دا دعویٰ کریے، دیہاڑی راتی غوث اعظم دے نام دے نعرے لائیے، سرکار غوث پاک دا لنگر چلائیے، یار شریف دا ختم دوائیے، لیکن غوث اعظم دی تعلیمات دا سانو پتہ ہی نہ ہوئے۔ ہاں جی، غوث اعظم دی تعلیمات دا سانو پتہ ہی نہ ہوئے۔ غوث اعظم رضی اللہ تعالیٰ وہ نے جنہاں نے پورے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے۔ تو پھر بڑے افسوس دی بات ہے نہیں بھی ساری دیر راتی جناب پوری غوث پاک دے نام دی محفل سجائی رکھی ہے، غوث پاک دے نعرے بجدے رہن، غوث پاک دے نام دی جناب والا گلاں ہوندیاں رہن، ہاں جی، غوث پاک نال محبت تے عقیدت دے دعوے ہوندے رہن، تے غوث پاک دے وہ جنہاں 40 سال فجر دے عشاء دے وضو نال فجر پڑھی ہے، تے مریدین جڑے نے محبین جڑے نے فجر بھی نہ پڑھن دینے اٹھ کے، ہاں جی، تے بڑی افسوس دی بات نہیں، یہ غوث اعظم دی خوشی دے اسباب نہیں، غوث اعظم ناراض کرنے والیاں گلاں نے۔ ہاں جی، تے گزارش یہ وے کہ اللہ رب العالمین دی بارگاہ دعا کرو رب سانو غوث اعظم دی محبت بھی عطا فرمائے، اولیاء کرام دا پیار محبت عطا فرمائے، تے نالے انہاں بزرگاں دی تعلیمات تے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ اگلے جمعے انشاءاللہ العزیز باپ دی شان بیان کیتی جائے گی، صرف باپ دی شان، پھر اس تو اگلے جمعے انشاءاللہ ماں دی شان تے گفتگو ہوئے گی۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔